بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیه ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمد صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم يجدك يتيما فآوى صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود شریف پڑھیں الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد نبی مکرم نور مجسم شفیع محتشم تاجدار ختم نبوت غریباں دے غریب نواز لاوارساں دے وارث نبی یتیماں دے سہارا بن کے آن والے سونے نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات آپ دی ذات درود و سلام دا نظرانہ پیش کیتا ہے دعائے کہ رب لم یزل اس پاک اور مقدس درود و سلام اللہ اپنی بارگاہ سمدیت دے اندر قبول فرمائے اور ہمیشہ ساڑھا آغاز بھی قرآن تو اندہ ہے انتہا بھی مصطفیٰ دی شان تو اندھی ہے ساڑھا خوبصورت عقیدہ اور خوبصورت پھلنا جیسا پیارا عقیدہ مسلک اہل سنت و جماعت خالق کی کائنات نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی ساری زندگی مبارک دی میرے نبی دی ساری زندگی دی اللہ نے قسم اٹھائی ہے میرے نبی دی پاک زندگی طیب تے طاہر زندگی حضرات محترم
اگر میرے نبی دی امت نے اپنے پیارے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ہر سنت عمل کر کے زندگی انج خوبصورت گزاری تو انہاں واسطے اللہ نے قرآن مجید نے اندر فرمایا رضی اللہ عنہم ورضوان، میرے محبوب لب کھول مٹھا بول۔ اے او لوگ سن جڑے پہلے انچ زمین دے پیچھے لڑ دے سن، ایک دوسرے نو قتل و غارت کر دے سن، پر تیرا مکھڑا ویک کے تیرے غلام بن گئے۔ انہاں کوشش کی تھی چہرہ انج بنائیے جی میں سونے نبی دا چہرہ ہے، لباس انج پائیے جی میں مصطفیٰ دا لباس ہے، سچائی انج بیان کریے جی میں میرے آقا علیہ السلام بول دینے، آنکھ دے اندر حیا اتنا پیدا کریے جی میں میرے مصطفیٰ دا حیا ہے، اور پیدل تے زمین تے انج ٹوریے جی میں میرے آقا ٹر دینے۔ حضرات محترم جنہ میرے نبی دی ہر سنت عمل کیتا ہے، سرکار دی سیرت عمل کیتا ہے، انہاں وچ اللہ نے قرآن نازل کر کے فرمایا رضی اللہ عنہم ورضوان، سونے انہاں نو آکھ میں رب تواڈے تے راضیاں تو سمیرے تے راضی ہوں۔ حضرات محترم قرآن بھی ہوئی ہے، سونا نبی بھی ہوئی نے، پر آج سے اتو محبت رکھنے ہیں وچ ساڑھے پیار نہیں۔ کوشش کرنی چاہیے اپنی ساری زندگی مصطفیٰ دی سنت سے عمل کرنی چاہیے۔ حضرات محترم میں پچھلا جمعۃ المبارک نبی سرکار دی سیرت مبارک کہ میرے نبی نو اما حلیمہ پاک کیویں لے گئیاں، آج میں جڑا ذکر کرنا ہے انج میرے ویر نے تے میرا موضوع لکھا ہے شان اولیاء، پر آج میں جڑا بیان کرنا ہے، آج میں بیان کرنا ہے کہ میرے نبی اما حلیمہ دے ویڑے وچ کنی چر رہے، تے اما حلیمہ دے کول جا کے سیدہ آمنہ پاک کولو کنی چر رہے، پھر سیدہ آمنہ پاک کولو حضرت عبدالمطلب کولو حضور کنی چر رہے۔ اے سرکار دی زندگی مبارک تے چند گوشے بیان کرنے نے، پر تھوڑا جا توجہ نال، وقت بالکل کم ہے، گفتگو زیادہ ہے، اگر اتھے گفتگو نہ سمجھ آئے تو ویڈیو چیک کر کے سن لیا کرو۔ حضرات محترم اللہ فرماندہ ہے فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، سونے جدو یتیم ہو گئے، باپ دا سایہ اٹھ گیا، تے ماں بھی اب واد مقام تے ساتھ چھوڑ گئے، پھر او ویلا بھی آیا، دادا بھی جڑا گود وچ بٹھا کے متھا چمدا سی وہ بھی چھوڑ گئے، پھر او ویلا بھی آیا جڑا موڈیاں تے اٹھا کے حضرت ابو طالب گلیاں وچ کھڈاندا سی وہ بھی ٹر گئے۔ فرمایا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، سونیا جدو سارے چلے گئے تے پھر اسی اپنے یار نو سانب نہیں لیا۔ سبحان اللہ تو آڈی ڈھلیے تو اسی اصلے سوچن لگ جاندے ہو بھی سبحان اللہ کدوں آکھیے تے تو آڈی سوچدے میں کب سفر کر جانا۔ غور نال جناب فرمایا جدو سارے چھڑ گئے تے پھر اسا اپنے یار نو سانب لیا، تے پھر انج سانبیا، پھر اسی دوویں جہانہ واسطے یار نو سایہ بنا دیتا ہے۔ بھئی کوئی اے نہ کھے سرکار یتیم رہ گئے، انہیں دے سر تو سایہ ٹر گیا ہے، اسا اپنے یار نو آپ ہی سایہ بن گئے، یار دے اپنا سایہ آپ ہی بن گئے، تو یار نو دوویں جہانہ دا سایہ بنا دیتا ہے۔ اسمان والیاں واسطے بھی میرا نبی سایہ، زمین والیاں واسطے بھی میرا نبی سایہ، اللہ دی ساری خدائی واسطے میرا نبی سایہ بن کے آئے نہیں۔ حضرات محترم اگر تمہاری توجہ ہے تو میں گل شروع کریں جی۔ ہاں انج ذرا 2 سال گزر گئے میرے نبی نو اما حلیمہ دے ویڑے وچ، کنے سال جی؟ کیونکہ کمپرومائز لکھ پڑھ ہوندی سی کہ 2 سال تمام بچیاں دی پرورش کر کے ماں باپ کو پہنچانا تے پھر اجرت لینی تے پھر راضی ہو کے دائیاں نے ویڑے گھر جانا تے پھر ہور بچہ اٹھانا۔
پھر ساریاں دائیاں 2 سالاں تو بعد جدو منن لگیاں واپس بچے نو لے کے تے انہاں دے وچ ایک اماں حلیمہ بھی ہے 2 سال مکمل ہو گئے تے اماں حلیمہ دی بیٹی ہے شیمہ جڑی میرے نبی نو جھولے وچ سما کے لوریاں دے دی رہی میں ایک جملہ بولنا چاہنا ماں پوچھیا بیٹی نو پیاس نہیں لگ دی پانی نہیں پی دی تے پترا بھوک نہیں لگ دی تے شیمہ دے آنکھ وچوں آنسو آئے عرض کی تھی امی جدوں پیاس لگ دیئے ویر محمد دا چہرہ تک لینی ہے یار میں کسی اور دا ذکر کرن تے ہاتھ نہ اٹھاؤ تے اگر توڑے سونے محبوب دا ذکر کرن تے پھر ہاتھ بلند کرنا چاہیے نا اسی سننی ہے فرمایا امی جان جدوں پیاس لگ دیئے میں سونے محمد نو تک لینی ہوں تے پیاس بجھ جان دیئے تے جدوں بھوک لگ دیئے میں اپنے لال محمد دے ہتھاں کو بوسا دے لینی ہوں بھوک بھی اتر جان دیئے حضرات محترم تو سا قرآن پڑھیا ہے کہ حضرت یوسف علیہ السلام دی قوم میں 61 سالی پہ گئی بندے بھوک مرن لگ گئے فصلہ ختم ہو گئی موقع کی ہاری شاہ لوگ آنکھیا مالکہ یوسف دا خدا ہر شاہ موقع گئی ہے تیرے بندے نہیں مر جائیے تو تاں راتی ہیں محبت دیا نگاہ نل میرے یوسف نو تک لو محبت دیا نگاہ نل میرے یوسف نو تکو تو انہوں نے پانی دی ضرورت نہ کھان دی ضرورت لا جی یوسف علیہ السلام نو جنہ جنہ تکیا انہوں نے 3 مہینے بھوک نہیں لگی ایس تو مٹھا جملہ نہیں اختر صاحب ذرا جاگ کے 3 مہینے بھوک بھی نہیں لگی تے پیاس بھی نہیں لگی تے مومنہ دی اممہ جان حضرت اممہ عائشہ رضی اللہ تعالی عنہ روایت کر دیا نے فرمایا یوسف نو تک کہ 3 مہینے بھوک نہیں لگی اگر میرے محبوب نو تک لیندیاں عمر بھر بھوک نہ لگ دی عمر بھر بھوک نہ لگ دی حضرت شیمہ آندیاں نے جدو پیاس لگ دیئے میں ویر محمد دا چہرہ تک نہیں بھوک لگ دیئے تاں بھی تک نہیں بہرحال جڑی گل میں کرنا چاہنا 2 سال گزر گئے 2 سالاں تو بعد اممہ حلیمہ اٹھایا میرے نبی نو تے لگی ٹرن تے بیٹی آکھے امی جان میرے دل نہیں کردہ کہ محمد جائے بیٹی چاندی رول لگی ایک کھجور دا درخت سی ٹیک لگ کے روئی بیٹی تو چاندی کیے امی جان لے جاؤ تو انہوں کچھ نہیں آندی پر ایک باری پھر مانگ لے جائے 2 سالہ لے جاؤ کمپرومائز ہے نا 2 سالہ دا لے جاؤ پھر جدوں ایک باری پھر مانگ لے جائے ہو سکتا ہے میرے نبی دی اممہ دے اممہ حلیمہ پاک میرے نبی نو مکے لے کے اداسن کمپرومائز سی جھولے وچ سما کے جدوں واپس مڑن لگیاں نے پچھلے قدم سید آمنہ پاک چہرے نو تک دیاں رہی اکھاں وچوں آنسو گرے سارا منہ تر ہو گیا تے سیدہ آمنہ پوچھ دیاں نے حلیمہ مزدوری تھوڑی تا نہیں دیتی رو پائیوں مزدوری کامتا نہیں اور مانگ لو اور دے دیا تے سیدہ حلیمہ پاک میرے نبی دے قدمہ نو چوم کے عرض کر دینے آمنہ گل مزدوری دی نہیں دل کر دے 2 سالہ واسطے پھر دے دے 2 سالہ واسطے پھر دے دے تے میرے نبی دی اممہ نے انکار نہیں کیتا سرکار دی اممہ فرماندیاں نے لے جا 2 سال پھر میرے لال محمد نو اپنے کو رکھ 4 سال اممہ حلیمہ دے ویڑے رہے کنے سال بولو 4 سال اممہ حلیمہ دے ویڑے وچ میرے کریم نبی رہے میں جناب اللہ سلامت رکھ
میں دسنا چاہنا اور کتنا اما حلیمہ نصیبہ والی ہے جیدی کلی وچ میرے نبی 4 سال رہے مقدرہ والی اما حلیمہ کہ جنہ دے ویڑے وچ میرے نبی رہے 4 سالاں تو بعد خود میرے نبی فرماندے نے اما ہن میں جا رہا سیدہ آمنہ امی جان بس بڑی توجہ نہ سماعت فرماؤ پھر 4 سال تو بعد نبی پاک علیہ السلام سیدہ آمنہ کل چلے میں بالکل شارٹ کٹ کرن لگا پترہ نو ماما بڑیاں پیاری ہوئی تے ماما نو اولاد بڑی پیاری ہوئی پھر کتنی محبت پیدا ہو گئی کہ 2 سال میرے نبی سیدہ آمنہ کلو رہے کتنے سال بولو 2 سال سیدہ آمنہ کلو ایک دن باروں آئے ویڑے دے اندر میرے نبی نو اپنی ماں نظر نہیں آئی تسی دیکھیں ہونا ہے اولاد جس وقت باروں آئے نا سب تو پہلے ویڑے وچ داخل ہو کے وہ پہلی نظر ہی ماں تے پہندی ہے بھی ماں بیٹھی کتھے بیٹھے ہو ماما لے ہو سکتا ہے کوئی بے ادب ہوئے تو الگ گل ہے پر بیٹا جدو ویڑے دے اندر جاندہ ہے اگر ماں نظر نہ آئے تو پہلی آواز ہی ماں نو دیندہ ہے میں اپنی گل کرنا میں تو آڑی گل میرے تو بھی زیادہ محبت رکھ دے ہو میں آج بھی اپنے ویڑے وچ جاواں میرا اصول ہے تے میں سب تو پہلے جا کے اپنے ماں دے قدموں نو بوسا دینا رات ہوئے یا دن ہوئے میرے پیچھے میرے بچے دوڑ دینے ابو آگے نے ملن واسطے پر میری نظر ماں دے چہرے تو میں پہلی حاضری ماں دے کل دیا وہ دی وجہ ہے کہ اولاد بیوی بیٹے انہاں دی نظر ہوئے گی اولاد دی ہتھا وچ بھی کچھ لے کے آیا ہے تے ماں دی نظر ہاتھ تے نہیں ہوئے گی بیٹے دے چہرے تے ہوئے گی کہ میرا بیٹا کتے مرجھایا تا نہیں میرا بیٹا خوشحال ہے انہاں تو پوچھو جی نبی ماما نہیں حضرات محترم میرے نبی سیدہ آمنہ پاک دے کر ماں نظر نہیں آئی جنہ دی اکھاں واس پیاں نے اے نصیباں لے لوگ ہوندے نے انہاں دے حضور دی نظر ہو جاتی یہ اس وقت اکھاں وستیاں نے جدو بندہ توجہ نال سنے جب بندہ بیٹھ کے کدی ادھروں کھر کرے کدی ادھروں کدی ادھر بھئی وقت ہی ضائع کرنے انہوں کی پتا بھئی کی سفر ہویا تے کیڑی حدیث پاک پڑھی گئی تے کیڑا قرآن پاک پڑھا گیا تے کی میں بولیا انہیں تے پھر بیٹھے رہنا نا تکڑی اٹھانی ہے پر جڑے عاشق نے وہ لفظاں تے خیال رکھ دینے کہ میرے نبی دی شان کتے کتے بیان ہو رہی پر شکر الحمدللہ ساڑھی قلعہ منڈی جامعہ مسجد اندر میری آواز ریکارڈ ہو رہی ہے جتنے بھی سرکار دے نوکر آندے نے انہاں دے سینے وچ دل ہے اور دل دے اندر میرے نبی دی محبت ہے میرے نبی دا عشق ہے میرے آقا اندر داخل ہو کے میرے حضور نو اپنی ماں نظر نہیں آئی سرکار نو ماں نظر نہیں آئی ماں جدو نظر نہیں مہربانی ماں جدو نظر نہیں آئی میرے آقا نے مٹھی آواز نال اپنی والدہ نو پکارے آپ ہی اندازہ لالو میرے حضور دا کیسا انداز ہے کیسا انداز ہوئے گا 3 باری حضور آواز ماری 3 باری آواز جواب نہیں آیا اچانک ایک کمرے دے اندر گئے سیدہ آمنہ پاک رو رہی ہیں بڑی توجہ نال رو رہی ہیں سن میرے آقا نے اپنی ماں دنال متھا جوڑ کے نا سرکار نے اپنی ماں دے لبن لب جوڑ کے تے عرض کی تھی باما مونڈیاں تے رکھ کے عرض کی تھی امی جان تو انہوں کنے روایا ہے کیوں روئے ہو تو اڈے رون دی وجہ کی بہت مٹھا جملہ ٹھنڈا جملہ میرے نبی دی ماں یاد رکھنا جدو کوئی روندہ ہوئے تو کوئی چپ کران آلا آ جائے وہ زیادہ روندہ ہے انہوں سمجھ آ جاندی ہے بھی میں نے دلاسہ دینا آلا آ گیا ہے میرے نبی دی اممہ دی اکھ زیادہ وسیع تے فرماندیاں نے پتر میرا اج بڑا دل کر رہا ہے تیرے بابے عبداللہ پاک دی قبر تے جان گا
اج بڑے یاد آ رہے نے مینوں تیرے بابا عبداللہ یاد آ رہے نے تے قبر مبارک کتھے مدینہ پاک باپ تیرے یاد آ رہے نے تے میرا دل کردہ ہے میں تیرے بابے دی قبر تو ہوا ہاں تیرے نانکیاں نو مل آواں جا ذرا اپنے دادے عبدالمطلب نو پوچھ کیا اجازت ہوئے تو ہوا ہاں واہ سونیا تیری عظمت تو صدقے جاؤں میرے آقا علیہ السلام تشریف لے گئے سرکار نے حضرت عبدالمطلب پاک نو عرض کی تھی بابا امی جان رو رہی ہیں ایک تو بابے دی قبر تے جانا ہے دوسرا اجازت دو میں اپنی ماں نو ذرا اپنے نانکیاں مدینہ شریف لے کے جانا ہے نانکیاں مدینہ شریف لے نانکے مدینہ شریف لے کے جانا ہے ہو سکتا ہے میری ماں دے اکھاں وچوں آنسوں بند ہو جائے ایک گل میں اتنی واری پڑھی ہے تو میں نے سکون آیا تے فرمایا بیٹا تینوں جان دینا پر میں نے کسے خبر دیتی سی میری لکیراں ویکھ کہ جدوں تیرے خاندان دے اندر دو عبدالمناف کٹھے ہونگے اس وقت بادشاہی بھی آئے گی تے نبوت بھی آئے گی دو عبدالمناف دے نام دے لوگ آنگے اس وقت بادشاہی بھی آئے گی تے پھر نبوت بھی آئے گی تے میرے پترا اس وقت دو میں عبدالمناف کٹھے ہو گئے نے تے میری نظر وچ نظر آ رہا ہے کہ بادشاہ بھی آن والی ہے نبوت بھی آن والی ہے عبدالمناف کیڑے سن ذرا اگر سبحان اللہ سنو دساں بھی کون سن میرے نبی دے دادا جان دے ابا جی وہی عبدالمناف تے میرے نبی دے نانا جان دے ابا جان بھی عبدالمناف دو مناف کٹھے ہو گئے رشتہ داری ہو گئی خاندان مل گئے تے کسے آنکھے عبدالمطلب جدو تیرے خاندان دے اندر دو عبدالمناف مل جان گے تے بادشاہی بھی آ جائے گی تے نبوت بھی آ جائے گی تے پترا میں اجازت دینا پر دھیان نل جانا ہے دشمن تو بچ کے جانا ہے توجہ ہے تے پترا دھیان نل جانا ہے تے دشمن بھی بڑے نے تے خیال نہ جانا ہے آؤ میرے آقا نے اپنی والدہ نو تیار کیتا اٹھ تیار ہوئے باقاعدہ قافلہ تیار ہویا تے میرے نبی اپنی اماں نو لے کے نانکیاں ملن واسطے گئے عزیزان من امام الانبیاء دے غلاموں میرے ملت دے جوانوں میرے نبی نے فرمایا امی جان تیار ہو جاؤ بابے نے اجازت دے دیتی ہے امی جان ملن واسطے جانا ہے میرے نبی دی امی جان سیدہ طیبہ طاہرہ عابدہ میرے نبی دی امہ جان تیار ہوئیاں نے مدینہ پاک جان واسطے میرے نبی نال لے کے جا رہے ہیں جوانوں ذرا غور کرنا میرے نبی دی امہ جان فرما دیا نے لوگوں میں ویکھے آئے جدوں دھوپ آئیے تے میں ویکھے آئے میرے لال دے سر دوتے سایہ بن کے بادل آ گئے نے میں دوبارہ جملہ دہرانا چاہنا مزہ نہیں آیا تو علی سبحان اللہ داؤ جوانوں ذرا غور کرنا میرے نبی دی امہ جان فرما دیا نے فرمایا میں ویکھیا جتھوں جتھوں میرا لال محمد گزردا ہے فرمایا میرے لال دوتے دھوپ پیندیے اسمانہ دا بادل ٹٹ کے میرے لال محمد سایہ بن جاندا ہے میرے نبی دے غلاموں میرے نبی دی امہ جان فرما دیا نے فرمایا پھر میں بڑی حیران ہوئی میں سمجھ گئی عام نہ ہو اے تیرے نال جان والا کوئی عام نہیں بڑی شان والا ہے بڑی عزت والا ہے بڑی عظمت والا ہے جوانوں جنی چر میرے نبی نے امہ حلیمہ دے بیڑے وچ گزاری بکریاں چرائیاں تے جانورانوں پتہ لگ گیا ہے عام نہیں بڑی شان والا ہے اج میرے نبی اپنی امہ آمنہ دی بارگاہ
مبارکات کے اندر موجود نے اج بادل سایہ کر رہے نے لوگوں دستے نے پہ لوگوں نا یہ عام نہیں بڑی شان والا ہے بڑی عزت والا ہے بڑی عظمت والا ہے میرے نبی دے غلاموں میرے نبی دی اماں جان فرما دیا نے پھر ایک ایسے مقام تو گزری فرمایا ویکھیا جانور چردے نے پہ اور جانور کھڑے نے اچانک میں گزری تے تمام دے تمام جانور میرے لال محمد نو تک دے رہ گئے فرمایا میرے لال محمد نو تک دے رہے فرمایا میرے لال محمد دی زیارت کر دے رہے نے فرمایا پھر میں سفر کر رہی ہوں فرمایا میں بڑے بڑے لوگاں نو ویکھیا ایک ایسا مقام آیا اس جنے نے رو کے آکھیا ٹھہر بیٹا ذرا سنو اپنی جناب علی مہر نبوت ویکھ لین دے فرمایا رستے دے اندر بڑے بڑے امتحان آئے نے فرمایا پیاس لگی تے میں ویکھیا ہے چشمہ سامنے آ گیا ہے پر جدوں پانی پین دا ارادہ بنے آوے فرمایا مینوں محنت نہیں کرنی پئی فرمایا چشمے وچوں خود بخود پانی آ گیا ہے تے میں اپنے نبی دا بچپن پہ دسنا میرے آقا دے غلاموں فرمایا پھر ایک ایسا مقام آیا بھوک لگی کھجور موجود فرمایا کھجور دے دانے اجے کچے نے فرمایا میرا ارادہ بن گیا میرے لال نے جدوں کھجور وال تکیا تو کھجور پک گئی تے کھجور خود نیوی ہو گئی فرمایا میں کھجور کھا دے میرے آقا دے غلاموں میرے نبی دے دیوانے ہو پھر میرے آقا اپنے نانکیاں ول چلے گئے نے چند مہینے میرے نبی رہے نے نال میرے نبی دی خدمت کرن واسطے ام ایمن موجود وے اے رنگ دیاں کالیاں نے انہاں دا نام عزت والا شان والا مقام والا میرے آقا دے غلاموں رنگ دیاں کالیاں نے میرے نبی نے فرمایا لوگو پہلی میری ماں اماں آمنہ ہے دوسری ماں ام ایمن نے فرمایا مینوں سانبیا تے میری خدمت کی تے میرے آقا دے غلاموں چند ماں رہے نے چند ماں تو بعد میرے نبی دے جڑے نانکے خاندان نے انہاں سیدہ آمنہ پاک نو حکم دیتا فرمایا آمنہ سانو ان محسوس ہوندا ہے اے نبوت تواڈے ویڑے وچ آن والی ہے شانہ تواڈے ویڑے وچ آن والیاں نے اپنے پتر نو لے کے مکے چلے جاؤ اے امانت کوئی بندہ کوئی یہودی تکلیف نہ دے وے کوئی یہودی پریشان نہ کرے میرے نبی دے غلاموں میرے نبی دی اماں اپنے پتر نو لے کے ام ایمن نال لے کے رستے دے اندر آندے نے پہ ایک ایسا مقام آیا جدا نام ابو آئے میرے نبی دی امی جان سیدہ آمنہ پاک دی طبیعت خراب ہو گئی طبیعت ناساز ہو گئی میرے آقا دے غلاموں رک گئیاں نے میرے نبی دی اماں جان فرما دیا نے لوگو جتھے اسی رکے ہیں ویکھیں آؤ تو پتھر بھی میرے لال تے سلام پہ پڑھ دے سن پتھر بھی میرے لال تے سلام پہ پڑھ دے سن میرے آقا دے غلاموں میرے نبی دی اماں جان فرما دیا نے میرے لال بڑے سونے نے بڑے سونے نے بڑے سونے نے فرمایا درختاں وچوں آواز آندی ہے پتھراں وچوں آواز آندی ہے کنا سونا رب سونے نو بنایا کنا سونا رب سونے نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے کنا سونا رب سونے نو بنایا تے سونیاں بڑی محبت نال بڑے عشق نال کنا سونا رب سونے نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے آقا ورگا نہ کوئی آیا تے سونیاں دے مان ٹوٹ گئے کنا سونا رب سونے نو بنایا اگلا مصرع بڑی توجہ نال سونے دی والفجر پیشانی انداز کلام پر قرآن پڑھنا پیا سونے دی والفجر پیشانی حسن ادیدہ نہ کوئی ثانی سونے دی والفجر پیشانی حسن ادیدہ نہ کوئی ثانی رب رجا نال سونا بنایا
رب رجنال سونا بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے رب رجنال سونا بنایا تے سونیاں دے مان اگلا مصرع پڑھاں گا تھوڑا ایمان تازہ ہوئے میں پرسوں رات جھنگ دے اندر پڑھے آئے میں نے 18 ماری بندیاں کیا دوبارہ پڑھ تے میں پڑھنا چاہنا کون بول دے سبحان اللہ مکھڑے تے یاسین دا سہرا ویکھ کے اس دا نوری چہرہ اللہ تو مکھڑے تے یاسین دا سہرا ویکھ کے اس دا نوری چہرہ اگلا مصرع تاں کہاں ایک بار شاہ ساگی میرے بزرگانوں مزہ آئے گا مکھڑے تے یاسین دا سہرا ویکھ کے اس دا نوری چہرہ چن ٹوٹ کے قدمہ وچی آیا جیو یار جیو چسا ہاں چن ٹوٹ کے قدمہ وچی آیا میرے خیال تو انہوں سمجھ نہیں میں دوبارہ پڑھنا چاہنا مکھڑے تے یاسین دا سہرا ویکھ کے اس دا نوری چہرہ چن ٹوٹ کے قدمہ وچی آیا تے سونیاں دے مان ٹوٹ گئے چن ٹوٹ کے تے قدمہ وچی آیا تے سونیاں دے مان ٹوٹ گئے کنا سونا رب سونے نو بنایا جوانیاں مانو کنا سونا رب سونے نو بنایا چلو موضوع والا یہ اگر میں وصال بیان کرن سید آمنہ دا تو ساڑی اکھن دا غسل ہو جائے گا ایک الگ موضوع ہے او میں کسی جمعے تے الگ موضوع بیان کرنگا میری نبی دی امہ دا وصال کیسے ہویا پر میں بچپن حضور دا بیان کرنا چاہنا میرے آقا دی والدہ ابواد مقام دوتے آپ دا وصال ہویا میرے آقا نے ننے ہتھاں نال دفنائی تے وصال تو بعد میرے نبی دی امہ فرمان لگیا نے قیامت تک میرا نا زندہ رہنا ہے قیامت تک میرا نا زندہ رہنا ہے تو امی ایمن آندیا نے کس واسطے فرمایا میں پتر بھی ایسا پیدا کیتا ہے فرمایا کائنات قیامت تک میں نے بھول نہیں سکتی یاد کریں بہرحال میں اس وقت بدنا چاہنا میں الگ کسی دن سید آمنہ دا وصال بیان کرنگا جس دن ساڑا موڈ ہوئے گا رون دا اکھاں دا غسل بہرحال امام الانبیاء دے غلاموں میری ملت دے جوانوں کان میرے نبی نے میرے آقا نے اپنے ہتھانال اپنی والدہ محترمانوں ابواد مقام دوتے دفنایا ایمن لے کے بیت اللہ دے اندر آ گئی میرے آقا دے غلاموں میرے نبی دے دادا جانی حضرت عبدالمطلب میرے نبی دی پرورش کرن لگ گئے جدر بھی جاندے نے میرے نبی نو نال لے کے جاندے نے کیونکہ میرے آقا علیہ السلام دی عمر مبارک 6 سال میرے آقا دے غلاموں جتے فیصلہ کر دن میرے نبی نو نال مکہ بیت اللہ دے نال حتیم مکہ دے اندر اپنی کرسی رکھ دینے میرے نبی نو نال بھی پھان دینے میرے آقا دے غلاموں میرے آقا علیہ السلام دے دادا جان فرمان دینے او لوگو ویکھو ذرا میرے لال نو ویکھو میرے عبداللہ دی نشانی ویکھو میرے آقا علیہ السلام دے غلاموں ایک نجومی دی یار میرے نبی دے بابے نال یاری ہے اور روزانہ آن کے جناب علی زیارت کردہ ہے ایک دن میرے نبی دے دادا جان فرمان دینے روزانہ آن کے زیارت کرنا ہے وجہ کیے میرے آقا دے غلاموں عرض و مروز کر لگا عبدالمطلب بیت اللہ دا متولی سن لے جدو میں تھک جانا میں آن کے تیرے پوتر نو ایکنا میریاں تھکاوٹاں دور ہو جاندیاں ہیں
فرمایا جدوں میں تھک جانا فرمایا میں آن کے تیرے لال نو ویکھنا میریاں تھکاوٹاں دور ہو جاندیاں نے فرمایا میں تینوں خبر دینا چاہنا سن لے فرمایا تیرے آپ کو تیری خاندان دے اندر دو بادشاہیاں آنیاں نے نبوت بھی آنی ہے بادشاہی بھی آنی ہے میرے آقا دے غلاموں پھر میرے نبی دنیا تے تشریف لے آئے بادشاہی بھی آ گئی نبوت بھی آ گئی اگلی خوشخبری دیتی فرمایا او کعبے دے متولی سن لے تیرے خاندان دے اندر ایک بچہ پیدا ہویا ہے اور نبوت نبی بن کے آیا ہے اس تو بعد نبوت دا دروازہ بند ہو جائے گا پھر کوئی نبی نہیں آئے گا بلکہ جتوں تک خدا دی خدائی ہوئے گی اتھوں تک تیرے لال دی مصطفی ہوئے گی لال دی مصطفی ہوئے گی اور میں ذرا قرآن پڑھنا چاہنا جے توجہ ہوئے تا اللہ قرآن دے اندر فرماتا ہے فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُونَ میں دوبارہ قرآن پڑھنا چاہنا میں بادشاہی دی گل کرنا چاہنا اللہ فرماتا ہے فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُونَ فرمایا مدینے دیا تاجدارا مومن ادو تک مومن نہیں ہو سکدا مسلمان ادو تک مسلمان نہیں ہو سکدا کدو تک فرمایا جدو تک تینوں بادشاہ نہ من لے حاکم نہ من لے سونے میں تینوں صرف نبی نہیں بنایا بلکہ میں پوری کائنات واسطے بادشاہ بنایا ہے واسطے بادشاہ بنایا ہے عزت والا بنایا ہے عظمت والا بنایا ہے کوئی بنیا دو چار ملکاں دا حاکم کوئی بنیا دو چار ملکاں دا حاکم میرے کملی والدی دو جگت شاہی میں دوبارہ پڑھنا چاہنا مل کے پڑھنا ہے کوئی پہلا مصرع میں اگلا مل کے پڑھنا ہے کوئی بنیا دو چار ملکاں دا حاکم کوئی بنیا دو چار ملکاں دا حاکم میرے کملی والدی اے سارے آنکھنا ہے میرے کملی والدی یا اللہ جنہ دی زبان میرے نبی دی نات دی اندر بول دیو بھائی اللہ کریم سارے انہوں میرے نبی دی زیارت نصیب میرے کملی والدی امام الانبیاء دے غلاموں میرے نبی دے بابا جانی حضرت عبدالمطلب 4 سال اممہ حلیمہ دے بیڑے میرے نبی نو 2 سال سیدہ آمنہ نے رکھے 2 سال میرے نبی نو حضرت عبدالمطلب نے جھولی وچ بٹھا کے کھڑایا کتنے سال ہو گئے 8 سال ہو گئے 8 سالوں تو بعد میرے آقا علیہ السلام دے غلام حضرت بابا جی عبدالمطلب دا وغلا آ گیا وقت آ گیا میرے نبی دے دادا جان نے اعلان فرمایا میرے خاندان والے ہو تمام دے تمام کٹھے ہو جاؤ سارے خاندان دے کٹھے ہو گئے چاچے تے کٹھے ہو گئے پھوپھیاں کٹھیاں ہو گئی ہوں میرے نبی دے دادا جان بیت اللہ دی ٹیک لگ کے فرمایا کون ہے میں تو انہوں دسنا چاہنا ہوں میرے آخری دن میں اپنے رب کو لوٹور جانا ہے پر یاد رکھنا میں دسنا چاہنا ہوں او میرے لال محمد خیال رکھنا ہے میرے عبداللہ پاک دی نشانی دا خیال رکھنا ہے کون ہے جنہ میرے پتر نو سامبے گا 8 سال میرے نبی دی عمر ہے سارے سامبن لی تیار ہو گئے پھوپیاں تیار ہو گئیاں حضرت صفیہ تیار ہو گئیاں حضرت عباس تیار ہو گئے حضرت امیر حمزہ تیار ہو گئے سارے دے سارے تیار ہو گئے پر میرا محبوب کے ہوئے اور فیصلہ نہیں ہو رہا کون رکھے تے کون پرورش کرے
حضرت ابو طالب مولا علی پاک دے بابا جی انہاں فرمایا ایک کام کر لیا کی بھئی سارے جھولیاں بچھا کے بہ جاؤ تے سونے نو آکھو بھی او جڑا کعبے دی ٹیک لاکے کھلو جائے تے پھر میرا محبوب ٹر پوے جدی جھولی وچ آن کے بیٹھ جائے وہی پرورش کرے گا. حضرت ابو طالب مولا علی پاک دے بابا جا امام الانبیاء دے غلام عمر مبارک 8 سال بابا جی دا وصال ہو گیا. حضرت عبدالمطلب وصال ہویا جنازہ جا رہا ہے جنازے تے اگے چھوٹا جی بچہ ہے جڑا ٹردے اگے بھی وقت بابا دے جنازے والا رو بھی رہنے. وہ چھوٹا جی بچہ کون ہے؟ میرے محبوب نے. امام الانبیاء دے غلاموں دفنایا گیا بابا جی نو کیونکہ میرے آقا دے بابا جانی نے فرمایا میرے محمد دا خیال رکھنا ہے میرے عبداللہ دے لخت جگر دا خیال رکھنا ہے. میرے آقا دے غلاموں دفنا کے سارے آگئے سارے تائے چاچے پھپھیاں بہ گئیاں. میرے نبی نو فرمایا گیا سونیاں جتھے دل کر دے جدی جھولی وچ بیٹھ جا. سارے دامن پھیلا کے بیٹھے نہیں. میرے آقا علیہ السلام پردیاں میرے حضور آن کے حضرت ابو طالب علیہ السلام دی گود وچ بیٹھ گئے. اور مولا علی پاک دے ویر بھی زیادہ نہیں ابو طالب پاک دی اولاد زیادہ ہے. فاطمہ بنت اسد مولا علی پاک دی والدہ محترمہ نے پتہ لگیا خوش ہوئیاں نہیں. میرے آقا علیہ السلام نے اٹھایا حضرت ابو طالب گھر لے کے آئے نے فرمایا فاطمہ ویکھ لے ساڈے ویڑے دے اندر بخت آ چکے ہیں ساڈے ویڑے دے اندر بخت آ چکے ہیں. میں آخری جملہ بولنا چاہنا تو اڈے کرو سبحان اللہ لینا چاہنا. فرمایا فاطمہ سن لے قیامت تک جتھے جتھے عبداللہ پاک دے پتر دا ذکر ہوئے گا اتھے اتھے ابو طالب دا ذکر بھی نال ہوئے گا. اور آج تک جتھے جتھے بھی میرے نبی سونے دا ذکر ہوندہ ہے میرے نبی نو پالن علی چاچے دا ذکر حضرات محترم. پھر وہ ویلا آیا چاچا بھی دنیا ٹر گئے کہ سرکار کلے رہ گئے کہ اللہ فرماندہ سونیا پھر اسی وارث بنے یا نہیں بنے تے پھر اسی اپنے یار دے وارث بنے. اسی دنیا کائنات کے اندر مصطفیٰ دا سایہ کائنات تے پھیلا دیتا ہے تے اسی پھر دست دیتا ہے لوگو میرا نبی صرف یتیم نہیں میرا محبوب در یتیم بھی ہے. آخری بات سونی بات اللہ فرماندہ سونیاں اگر کوئی یتیم آ جائے تیرے ویڑے تے یتیم نو جھنک نہیں دینے یتیم نو جھنک نہیں دینے بلکہ یتیم آ جائے ادھے سر دو تے ہاتھ رکھنے تے قیامت تک اپنی امت نو دس دے کہ جیڑا یتیم دی سر تے ہاتھ رکھے گا نا جتنے والو تے ہاتھ دے تھلے آنگے اللہ گناہوں نو معاف فرما دے. تو اس واسطے یتیمہ نال پیار کرو کوئی بندہ یتیم دا حق نہ کھائے. میرے آقا علیہ السلام مدینے پاک جاؤن کے پہلا کم حضور نے کیتا کہ جڑے یتیمہ دی جگہ سی یتیمہ دی بکریاں تے اٹھ میرے آقا نے لے کے حضور نے غریبہ نو ونڈ دیتا تے جگہ حضور نے لے لئی تے میرے آقا نے ایسا قدم رکھیا میرے حضور نے 2 رکعت نماز نفل پڑھے. اللہ فرماندہ سونیاں تیرے قدمہ دی برکت نال انہوں جنت دا ٹکڑا نہ بنا دے. میں اس جگہ دا نہ لینا چاہنا ایک بار یہ ہاتھ اٹھا کے اے جگہ یتیمہ دی سی پر جدو مصطفیٰ نے قدم لائے 2 رکعت نماز نفل پڑھے اللہ فرماندہ سونے تیری نفل پڑھن دا انداز میں اتنا پسند آیا ہے اعلان کر دے اسن جنت چوک کے رکھ دیتی ہے ادھا نا ریاض الجنت بن گیا ہے. آج اس جگہ دا نام ریاض الجنت ہے. یتیمہ کو لے کے حضور نے
تقسیم کر دیتی غریبوں دے اندر. تو حضرات محترم سرکار دا بچپن بھی نرالا, میرے حضور دی جوانی بھی نرالی, میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ہر سیرت نرالی. کوشش کرو میلاد منا کے چھٹی نا, ہاں میلاد منایا تے چھٹی نہیں, میلاد منا کے کوشش کرو چہرہ انج بنانا ہے جی میں حضور دا چہرہ سی. میلاد منا کے انج اکھنا ہے, لباس انج پانا ہے جی میں مصطفیٰ دا لباس. سبحان اللہ کو گل سناؤ, فرمایا اخلاق انج بولنا ہے جی میں مصطفیٰ بول دے سن. اگر غیرہ نال بھی حضور بول دے سن تو کلمہ پڑھ کے مسلمان ہو جانا. میلاد منا کے چھٹی نہیں, اپنے دین لین دین مال تجارت دے اندر وہ چیزاں لے آؤ جیڑیاں چیزاں میرے حضور دی بارگاہ وچ. وہ وقت نہیں ویکھیا جدوں حضور کھجوراں بیچن واسطے جیڑی بارش آ گئی اچانک, توجہ ہے اچانک بارش آ گئی, کھجوراں گلیاں ہو گئیاں, حضور نے گلیاں الگ رکھیاں سکیاں الگ رکھ کے فرمایا انہاں دا ریٹ کم ہے, انہاں دا ریٹ زیادہ ہے. میرے آقا نے ونڈ کر دیتی, فرمایا پھر جیڑا بھی تجارت کرے گا انج ایمانداری نال کرے گا تو پھر ساڈے وچ ہوئے گا. اسی یہ تو نہیں کپاہ وچ پانی پا کے ویچیے, سبزی تے پانی پا کے ویچیے, اسی فروٹ بھی ویچیے تے بیکار سونا اوتے رکھیے ماڑا ویچ. نہیں, میرے آقا دی نال محبت رکھ دے تے پھر کلا میلاد منا کے بے ایمانی نہیں, میلاد منا کے جھوٹ نہیں, میلاد منا کے انگریزاں والا لباس نہیں, میلاد مصطفیٰ منا کے اپنی زندگی انج گزارو جی میں صدیق اکبر نے گزاری ہے. اپنی زندگی انج گزارو جی فاروق اعظم نے گزاری ہے, انج زندگی گزارو. اور لباس پھٹ گئے نے, ٹکڑے لگ گئے, زلفاں کھلر گئیاں, ڈنڈے پہندے رہے, زبان تے تتیاں سیخاں رکھیاں گئیاں, پیراں وچ انگارے رکھے گئے, پر مصطفیٰ دا ذکر زبان وچ نہیں گیا, سرکار دا عشق زبان وچ نہیں گیا. اس کا نام حضرت بلال ہے. اللہ تعالیٰ اپنے سونے نبی دا نوکر بنائے, حضور دی محبت سے سینے پیدا فرمائے. وآخر دعوانا